لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے تسا کہنا سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا بڑی توجہ رکھنا چاہنا توجہ رکھیو ذرا شان تیرے جیا اور کنے پایا ہے مدینے والے آقا تینوں عرشا تیرا نے بلایا ہے شان تیرے جیا اور کنے پایا ہے موڑی رب نال تیری کلام سونے گوڑی رب نال تیری کلام سونے لکھاں تیرے تے درود تے سلام سونے فیضی بھائی شیر بڑا پیارا اس کلام دے سارے شیر بڑے تگڑے لیکن یہ شیر جڑا میں سنان لگا ہی بڑا پیارا شیر دل ملے تے ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہنا لکھاں تیرے تے درود تے سلام سونیا توجہ تیرے ورگا حبیب دس کیڑا ہے مدینے والے آقا تیرے ورگا تیرے ورگا حبیب دس کیڑا ہے اینا رب دے قریب دس کیڑا ہے اینا رب دے قریب دس کیڑا ہے مدینے والے آقا اینا رب دے قریب دس کیڑا ہے تینوں ہو جایا ملے انعام سونیا بولو تینوں ہو جایا ملے انعام سونیا لکھاں تیرے تے درود تے پنجابی میں کہہ گئے کہ تسی دو تین کلام سنانے نے فرمائش بڑی پیاری وہ بھی میں انشاءاللہ خدا کلام میں سناؤں گا ضرور بڑی پیاری نعت پنجابی دی